مولوی ہے مولانا عبدالستار خان نیازی، دو بندیاں نے گل کی تاریخ اسلام میں، تسی مولوی ویکھے ہی کوئی نہیں۔ مولوی مولانا عبدالستار خان نیازی ہے، 1400 سال تاریخ دو بندیاں گل کی، ایک عثمان غنی گل کی کہ جدوں دا میں بالغ ہویا کسی غیر محرم عورت نو میں نہیں ویکھیا، تے 1400 سال تو بعد مولانا عبدالستار خان نیازی یہ گل کی کہ جدوں دا میں بالغ ہویا کسی غیر محرم عورت نو میں نہیں ویکھیا۔ پوری دنیا پھرے مولانا، یہ نہیں کہ گھر حجرے وچ بیٹھے رہے، پوری دنیا مولانا پھرے۔ تے مولانا دے جنازے وچ میں موجود سی، تے مولانا دے ایک غلام نے کیٹی سعودی عرب تو بھیجی سی مولانا دے کفن واسطے، تے جنہ لوگا مولانا دا چہرہ ویکھیا وہ گواہی دین گے کہ مولانا دا چہرہ اتنا چمک رہے سی کہ چٹی کیٹی جڑی چہرے دے سامنے میلی نظر آ رہی سی، چہرہ گواہی دے رہے سی کہ اس چہرے ساری زندگی کسی غیر محرم عورت نو نہیں ویکھیا۔ مولانا خود کہندے سن اسی یورپ وچ گئے، میں تے مولانا شاہ محمد نورانی، تے فرماندے سن اسی ایک جزیرے چوں گزرے، عیسائیاں دا جزیرہ سی، سانو دعا نو ویکھ کے سارے عیسائی باہر آ گئے اور ساڑے پوچھن لگے دو بندے کون ہیں، نورانی اور نیازی، دوواں دے بارے پوچھن لگے اے مولوی کون ہیں؟ انہاں کہا مسلماناں دے رہنما ون۔ مولانا نیازی فرماندے سن پورا جزیرہ کہن لگا اگر اسلام دے رہنما اے دو بندے تے اسلام سچا ہے۔